بھرپور توجہ دے پھلاں دی مہک لیندے ہویاں میں لفظاں دا آغاز کرساں جی۔ جی جی، عطا فرماؤ۔ بعد اک شعر جی کہ یا رب تیری ہدایت تے میری زندگی تمام ہووے۔ میں تیرا ہو کے مر جاواں، اکو میتھے انعام ہووے۔ میں کجھ وی ہور نہیں منگدا، تیرے جتنے خزانے ہن۔ لباں تے کلمہ آ جاوے جدوں ساہواں دی شام۔ واہ، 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 واہ۔ میں کجھ وی ہور نہیں منگدا مولا تیرے خزینے چوں۔ تیری بندگی دی مہک آوے میرے کولوں پسینے۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ۔ مولا میں مخلص دی ہکا ہے التجا باقی۔ واہ، واہ۔ تے جیندے جی گزر جاواں میں ہک واری۔ واہ، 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 سبحان اللہ بھائی، واہ، واہ۔ معاشرے دے دو شعر ہن جی۔ خان صاحب، کہ ہن تاں مخلص عمر بتھیری ہو گئی اے، کدی نہ ڈریا قبر ہنیری ہو گئی اے۔ لوکاں دے گھر پتھر مارن والیا، کد توں اچی اپنی بیڑی ہو گئی۔ واہ، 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 واہ۔ کئی تولے چن کے سمدے ہن، کئی ماسے ونڈ کے سم ویندے ہن۔ کئی مخلص رو کے سمدے ہن، کئی ہاسے ونڈ کے سم ویندے ہن۔ واہ، بہت اچھے۔ کسے گھر کجھ ونڈیندا اے، کسے گھر کجھ ونڈیندا اے۔ کئی بچے تاں روٹی دے دلاسے ونڈ کے سم ویندے ہن۔ واہ، واہ، بہت اعلیٰ۔ واہ۔ معاشرے شعر کہ کوئی کہیں توں پوند بھل آیا اے، کوئی کہیں توں باند بھل آیا اے۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ کوئی مخلص گھر وی بھل آیا اے، کوئی رب دی یاد بھل آیا اے۔ بھل ہووے کوئی چھوٹی تے معافی دی امید ہووے۔ کسے کنجری دے کوٹھے تے کوئی اولاد بھل آیا اے۔ واہ، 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 واہ۔ واہ، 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 واہ۔ بعد میں آپے پا لیساں۔ ٹھیک ہے۔ سانوں تاں دیوݨ دے دار پئے، ساڈا تاں گلاں دا گھٹ۔ تساں اینڈ تے دے لوے نا، ویڈیو مک جاوے۔ سارے دی ریکارڈ۔ بندہ شروع توں اپنے آپ وچ رہے تاں پچھے ڈھیر فکر نہیں بھردے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ مڑ چون حالات وچ گزر ہوندا ہے، کسے شے دے ڈر نہیں بھردے۔ جیڈی کریے کوشش کملیاں وانگوں، کاغذ دے پر نہیں بندے، جنہاں دا ایرا ہی مخلص ٹھیک نہ ہووے، انہاں کدھاں دے گھر نہیں بندے۔ کیا بات ہے، اللہ ہے، اللہ ہے، اللہ ہے یار، اللہ ہے۔ واہ، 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 طارق واہ۔ سوہنا دوہڑا ہے۔ پہلے اپنا آپ مٹاونا پوندا ہے، پچھے کجھ کائنات وچ ناں بندا ہے۔ بھائی، کیا بات ہے۔ انجے گل۔ خوشیاں دی خاطر انج روونا پوندا ہے، اکھیاں دے اندر چناں بندا ہے۔ واہ، واہ، واہ۔ بندہ ککھ توں مخلص لکھ ہو ویندا ہے۔ کدی ایہو جیہا عجب سماں بندا ہے، بھن ترٹ توں کدے وی نہ گھبرائیدے، سونا ترٹدا ہے زیور تاں بندا ہے۔ کیا بات۔ کیا اللہ ہے یار، کیا اللہ ہے یار۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، کیا بات ہے۔ بھائی، کیا بات ہے تیری۔ واہ۔ ہیرا ہے تو۔ بھائی، پرونا جاندا بھائی، واہ، واہ۔ واہ، واہ۔ ہاسے چون سیانے انہاں دی سنگت وچ پائے کے پہنچے ودے ہاں پاگل پن تائیں۔ واہ، واہ۔ اکا ذہن وچ نقشے گھر کر گئے انہاں دے بچپن توں جوبن تائیں۔ واہ۔ زر مال تاں مخلص دور دی گل ہے، میں وار بیٹھاں تن من تائیں، ہن کہیں مجبور چکور دے وانگوں نہیں اکڑ سگیندا چن تائیں۔ واہ، واہ، واہ۔ بھائی، اللہ ہے بھائی۔ واہ، واہ۔ بڑی مہربانی۔ طارق، نظم سنا یار۔ معاشرے دی۔ ہاں۔ چبڑ وجہ۔ رنیاں وی اکھیاں چوں پانی، ہسیاں وی اکھیاں چوں پانی۔ واہ، واہ۔ پر کہیں صورت ہو نہیں سکدا ہسیا رویا ہکے بھا۔ واہ۔ اج کوئی وی پہچان نہیں کردا، سب کجھ ہویا ہکے بھا۔ جتھے ماں دھی پتر پیو نہ ہک بئے دا اولا رکھن۔ جتھے ماں دھی پتر پیو نہ ہک بئے دا اولا رکھن، اس گھر دا دروازہ ہوندا ہے کھلا دھویا ہکے بھا۔ واہ، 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 واہ۔ اج کوئی وی پہچان نہیں کردا، سب کجھ ہویا ہکے بھا۔ سیر دے بدلے من من چایا ہے رب دی سوہنی دھرتی چوں۔ بے شک۔ سیر دے بدلے من من چایا ہے رب دی سوہنی دھرتی چوں۔ ساتھوں مڑ وی شکر نہیں ہوندا، چایا بویا ہکے بھا۔ واہ، واہ۔ اج کوئی وی پہچان نہیں کردا، سب کجھ ہویا ہکے بھا۔ کہ اج کل پیو دے جیندے جی پتراں پگڑی بنھ لئی اے۔ اج کل پیو دے جیندے جی پتراں پگڑی بنھ لئی اے۔ انہاں لوکاں کر چھڈیا اے جیندا مویا اکے بار۔ اکے بار۔ اللہ، اللہ۔ اج کوئی وی پہچان نہیں کردا، سب کجھ ہو گیا اکے بار۔ واہ، واہ، واہ۔ کوئی مزدور اج لے نہیں سکدا بھانڈے رکھن جوگی تھاں۔ واہ، واہ۔ کوئی مزدور اج لے نہیں سکدا بھانڈے رکھن جوگی تھاں۔ زرداراں کر چھڈیا اے مخلص ٹبہ ٹویا اکے بار۔ واہ، واہ۔ اج کوئی وی پہچان نہیں کردا، سب کجھ ہویا اکے بار۔ کہ ہکے حسرت تے زندگی گزاری ہے میں۔ ہاں۔ کدی ڈھولے وی میرا مہمان ہونا ہے۔ اوہ دیہاڑا میرے لئی عجب ہونا ہے، جس دیہاڑے سجن مہربان ہونا ہے۔ واہ واہ۔ اس دے گھر نوں میں چوکھا سجا چھوڑنا ہے، مہندیاں لا کے سرمہ وی پا چھوڑنا ہے۔ واہ۔ بندے پچھسن کہ اج تینوں کے ہو گیا ہے، مینوں تکنا تے لوکاں حیران ہونا ہے۔ اوہ دیہاڑا میرے لئی عجب ہونا ہے، جس دیہاڑے سجن مہربان ہونا ہے۔ واہ واہ۔ میرے گھر اچ خوشی دا ہجوم آونا ہے۔ مینوں پوہ مانہہ وی ساون معلوم ہونا ہے۔ واہ، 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 واہ۔ میرے گھر وچ خوشی دا ہجوم آونا ہے۔ مینوں پوہ مانہہ وی ساون معلوم ہونا ہے۔ بھاویں دھپ ہوسی، مینوں تاں انج لگنا ہے، لکا بدلاں دے وچ آسمان ہونا ہے۔ اوہ دیہاڑا میرے لئی عجب ہونا ہے، جس دیہاڑے سجن مہربان ہونا ہے۔ اللہ۔ اس دے اکھ نوں میں پھڑکن وی نہیں دیونا۔ واہ۔ اپنے دل نوں میں دھڑکن وی نہیں دیونا۔ ٹھیک ہے۔ اتھوں ہلنا وی نہیں، بولنا وی نہیں میں۔ ایویں لگسی کہ میں بے زبان ہونا ہے۔ واہ، واہ۔ اوہ دیہاڑا میرے لئی عجب ہونا ہے، جس دیہاڑے سجن مہربان ہونا ہے۔ بھائی اصغر، کہ دنیا دے کل نظارے میں لے آونے۔ واہ۔ وس جے چلیا تاں تارے میں لے آونے۔ بھائی کیا بات ہے طارق، واہ۔ دنیا دے کل نظارے میں لے آونے۔ وس جے چلیا تاں تارے میں لے آونے۔ میرا مہمان مخلص انوکھا جیہا ہے، میں وی وکھرا جیہا میزبان ہونا ہے۔ واہ، واہ۔ دیہاڑا میرے لئی عجب ہونا ہے، جس دیہاڑے سجن مہربان ہونا ہے۔ واہ۔ آخری شعر ہے کہ میں ہر ہک سیاپا بھلا چھوڑنا ہے۔ ہاں۔ ہک واری مڑ بڑھاپا بھلا۔ واہ، واہ، واہ۔ شاباش۔ واہ، واہ، واہ۔ میں ہر ہک سیاپا بھلا چھوڑنا ہے، ہک واری مڑ بڑھاپا بھلا چھوڑنا ہے۔ میریاں اکھیں دے یوسف جدن آونا ہے، میرے دل دی زلیخا جوان ہونا ہے۔ واہ، واہ، اللہ، اللہ، اللہ۔ مکرر بھائی، مکرر، مکرر۔ میں ہر ہک سیاپا بھلا چھوڑنا ہے، ہک واری مڑ بڑھاپا بھلا چھوڑنا ہے۔ میریاں اکھیں دے یوسف جدن آونا ہے، میرے دل دی زلیخا جوان ہونا ہے۔ واہ۔ اوہ دیہاڑا میرے لئی عجب ہونا ہے، جس دیہاڑے سجن مہربان ہونا ہے۔ کہ اساں عارضی عمر رنگین بنا لئی، ساڈی اگلی عمر تباہ ہو گئی۔ ہن کسے دی اکھ تے شکوے کیہڑے، جداں اپنی غلط نگاہ ہو گئی۔ لگی انج دی مخلص حرص دی اگ، ساڈی ہر ہک سوچ سواہ ہو گئی۔ بھاویں نبھ گئی عمر مسیت دے وچ، ساڈی اصل نماز قضا ہو گئی۔ واہ، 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 واہ۔ شعر ہے جی کہ ہووے بکھ تاں اپنے ہی اپنے نہیں، سارے بخت دے رشتہ دار ہوندے ہن۔ رجیاں دے در نوں انج سمجھیندے ہن، جیویں ولیاں دے دربار ہوندے ہن۔ کیا بات۔ بھکھا مرے تاں مخلص کئی وار ازمایا ہے۔ ہاں۔ بندے صف وچ بس دو چار ہوندے ہن، ہووے رج بھاویں ذات دا لوفر ہووے، اتھے خلقت دے انبار ہوندے ہن۔ واہ، واہ۔ کیا بات ہے، کیا بات ہے طارق، کیا بات ہے۔ بڑی مہربانی۔ ڈیری والا سنایا سی، ستا پیا مولا۔ ہن کیا سنائیے؟ فرمائش ہے جی حاجی صاحب ہوراں دی۔ ہاں، ٹھیک ہو گیا۔ ککر والا سن۔ ہن تاں مخلص عمر بتھیری ہو گئی ہے۔ ہاں۔ کدی نہ ڈریا، قبر ہنیری ہو گئی ہے۔ واہ۔ لوکاں دے گھر پتھر مارن والیا، قد توں اچی اپنی ڈھیری ہو گئی ہے۔ بندہ جتنا ہی سنگت دی مہر وچ ہووے، پچھاں رہن دا خطرہ ہوندا ہے۔ ہاں۔ سوری، بندہ جتنا ہی بخت دی مہر وچ ہووے، پچھاں رہن دا خطرہ ہوندا ہے۔ لکھاں تخت پئے ہوون، خاک تے وی کدی بہن دا خطرہ ہوندا ہے۔ ہاں۔ ہاں۔ بھاویں ہوون بھرم جہان توں وکھرے، اوہلا لاہن دا خطرہ ہوندا ہے۔ اچی جا تے جداں وی نظر مریوے، پگ ڈھاہن دا خطرہ ہوندا ہے۔ کیا بات ہے۔ اللہ، واہ، واہ، واہ۔ اللہ۔ واہ، واہ۔